الحمدللہ تقریباً 100 دے قریب ٻچے ٻچیاں قاری شہباز ربانی صاحب کول ناظرہ قرآن مجید پڑھ رہے نے اور چھ ست ٻچے قرآن مجید حفظ کر رہے نے، دو بیٹیاں قرآن مجید حفظ کر رہیاں نے۔ تو میں ہݨ سند ݙیݨ واسطے دعوت ݙیواں گا حافظ عبدالرحمن بن ابراہیم نوں کہ او آن اور انہاں نوں قاری احمد حسن ساجد صاحب اور قاری شاہد محمود سعیدی صاحب، اے اپݨے دست مبارک دے نال ٻچے نوں قرآن مجید حفظ دی سند ݙین۔ مبارک ہووے بیٹا۔ بارک اللہ۔